السلام علیکم۔ وعلیکم السلام بھائی بلال۔ کی حال چال ہے بھائی؟ واہ واہ۔ آ پتر امجد، آ تیرا چاچا آیا، پیڑا لیا دے اس۔ واہ۔ ہور سناؤ، واہ واہ طبیعت ہے؟ بس ٹھیک ہاں، واہ واہ۔ کیویں پریشان لگدے پئے جی؟ بس یار، کی دساں، دھیاں آلیاں نوں وی بڑیاں پریشانیاں ہوندیاں نیں۔ کی پریشانیاں نیں تینوں، دس تاں سہی۔ کی دساں بھائی بلال، اوہ جدے چھوہری دا رشتہ کیتا آ، انہاں سامان ہی واہوا سارا منگ لیا۔ باؤ عرفان، کیوں پریشان ہونا ہے؟ بیٹیاں تاں رحمتاں ہوندیاں نیں۔ اگر اللہ نے تینوں بیٹی دتی تاں اوہدے کوئی نہ کوئی سبب وی پیدا فرمائے گا۔ ویسے اوہ منگدے کی نیں جہیز دے وچ؟ او کی دساں بھائی بلال، 3 تولے سونا منگدے پئے نیں تے سارا جہیز دا سامان منگدے پئے نیں۔ ایس گھر نوں ویکھو کھاں، بھلا میں دے سکنا؟ امجد، توں تاں بہہ جا، کیویں کھلا ہے؟ باؤ عرفان، جنا کو سامان تیرے کول آسانی نال ہوندا ہے نا، اوہ توں بنا لے، تے باقی سارا سامان میرے ذمے، اوہ میں آپے ویکھ لواں گا۔ مہربانی بھائی بلال، اللہ تیرا بھلا کرے، توں میری پریشانی حل کر دتی ہے۔ بڑا پریشان آیا میں دھی دی وجہ توں۔ مہربانی دی کیہڑی گل ہے بھائی عرفان، تیری دھی میری دھی، دھیاں تاں ساریاں دیاں سانجھیاں ہوندیاں۔ چلو ٹھیک ہے، ہن میں چلنا، جیہڑا تہاڈے کول آسانی نال ہوندا نا، اوہ تسی کر لو، باقی میں فیر سنبھال لواں گا۔ واہ میرے مالکا، پریشان باپ دی مشکل حل کر دتی۔ توں بڑا غفور رحیم ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی عدیل آئے نیں جی۔ کی حال نیں عرفان؟ بہو بھائی عدیل، بہو۔ ہاں بھئی عرفان میاں، جہیز دا سامان ہو گیا مکمل؟ دیں دوں پانے نیں مڑ؟ ہاں عدیل میاں، اللہ دا شکر ہے، جیہڑا جیہڑا سامان تسی آکھیا ہے، سارا پورا ہو گیا ہے۔ تسی مڑ دسو، مڑ دیں دوں پا لئیے آپاں۔ ایندا مطلب ہے بھئی ایہہ اسامی تگڑی ہے، اوہ اینوں سکوٹر دا آن ہے۔ عرفان میاں، دیں وی پا لینے، مینوں تیرے نال اک ہور نکا جیہا کم آ، میں تاں آیا تیرے کول۔ ہاں جی، ہاں جی بھائی عدیل، دسو کی کم آ؟ عرفان میاں، چھوہر میرا آہندا ہے بھئی شادی میں تاں اوہدے کرنی جو 125 سکوٹر دیون تاں۔ عدیل میاں، میں غریب بندہ، تینوں پتہ میں کتھوں دے سکنا سکوٹر؟ پہلے وی میری کسے اللہ دے بندے نے مدد کیتی ہے، اللہ اوندا بھلا کرے۔ عرفان، جنے تیری پہلے مدد کیتی نا، اونوں آکھ ایہہ وی کر دیوے۔ عدیل میاں، پہلے میرے تے اوندے بڑے احسان نیں، میں اونوں ہور پریشان نہیں کر سکدا، میں اوندے تے ہور بوجھ نہیں بن سکدا۔ جے توں سکوٹر نہیں دے سکنا نا، تے جتھے تیری دھی دا رشتہ ہوندا کر لے، ساڈے لوں نہ آئیں۔ عدیل میاں، گل او چھڈ پراں۔ میں عدیل، عدیل۔ ابا، کی ہو گیا؟